کہیں منایا ہے ناز دسا لا الہ بقید صدقے کیویں تھیا ہی آغاز دسا نبی دی سجدے تو سر نیچے دا اے گال کیا ہے راز دسا دس دیتا ہے سکر زمانے کو وقت آوے تائی کری دے خدا راضی کرن دے خاطر یہ جیوی دے مرد کھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا سوچو خدا دے بندے حق تے حاج یزید سوچو خدا دے بندے حق تے حاج یزید بات ہر میں کیوں ہچڑیا پاسا حسین دا بات ہر میں کیوں ہچڑیا پاسا حسین دا کھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا تراؤں ویلے پکھیاں دی او پکھیاں دی ہی ویندی بندہ پرواز بندہ آپ کرے نئے چپ کر کے ہر گھر دے بندہ دروازے ہونا ڈور چمحول پیاڈی لہ گئی اونی لہ گئی ہمیں فضل دی مار دراز اسا انشاءاللہ مغرب دی جو پڑھسوں بہر نماز کھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا اے روز عاشق جو کربلا وچ حسین گھر کو لٹا دیتا ہے حق دا جھنڈا بلند کیتا ہے جو نا یزیدی مٹا دیتا ہے حدین نامے دا کس دے اندر آزاد سید کرا دیتا ہے سوار سرہا سمانی پہ قرآن پڑھ کے سنا دیتا ہے کھلیا ہے کربلا وچ خلاصہ حسین دا کیا کیا ستم نہیں کیا آلے رسول دے کندے دا کمبا کس کیا پیاسا حسین دا کھلیا ہے کربلا وچ خلاصہ